اللہ نے رضا فرمایا ان اللہ و ملائکتہ یصلون علی النبی، اللہ نے فرمایا اللہ تے دے فرشتے نبی تے درود بھیج دینے۔ عرض کی دیا اللہ جملہ انج کیوں فرمایا؟ اپنی باری فرمایا ان اللہ اللہ یار دی باری آئی تے محمد نہیں اکھیا، احمد نہیں اکھیا، فرمایا یصلون علی النبی، اللہ تے فرشتے نبی تے درود بھیج دینے۔ عرض کی دیا اللہ محمد احمد کیوں نہیں فرمایا؟ اللہ فرمایا کملی بالیا کدرے لوگے نہ کہن جدو مان نہ محمد رکھے آسی، اللہ پھر یار دا ذکر کرن لگے آؤ۔ فرمایا کملی والیا نہ کائنات نہ دسنا جانا جدوں دا میں اللہ جدوں دا تو نبی جدوں تک میں اللہ جدوں تک تو نبی ادوں تو لے کے ادوں تک میں تیرا ہی ذکر بیان کرنا۔ اللہ رب العزت دی حمد و ثنا تو بعد درود و سلام بارگاہی سید الانبیاء محبوب کبریا شافی روز جزا نبی اکرم شفیع معظم تاجدار بطحا سرور کائنات فخر موجودات باعث تخلیق کائنات صدر بزم کائنات مصدر کائنات جناب احمد مجتبہ محمد مصطفیٰ صلی اللہ تعالیٰ علیہ وآلہ وبارک وسلم بعد صدر محفل و جان محفل پیر طریقت ربر شریعت آل رسول نسل رسول خون بطول جناب صاحبزادہ پیر سید محمد شاہ صاحب دامت برکاتہم اللہ علیہ انتہائی واجب القدر واجب الاحترام معزز و محترم علماء کرام ناطقان نشیر لسام بانیان محفل نقیب محفل معززین علاقہ مہمانان گرامی ذی احتشام حاضرینوں سامعین کرام اجداء پاکیزہ اجتماع بسلسلہ محفل میلاد مصطفیٰ صلی اللہ علیہ وآلہ وسلم آپ دیس گاؤں چک خانہ دے اندر انعقاد پذیر ہے۔ میں شکر گزارا تمام منتظمین محفل دا جنہاں نے اس محفل مبارکہ دا اہتمام فرما کے منوں اور آپ حبابنوں سید العالمین صلی اللہ علیہ وسلم دے ذکر خیر دا موقع میسر فرمایا۔ دعا ہے کہ رب تعالیٰ انہاں حراتاں دا صدقہ جڑیاں حضور نے گارے سور تے گارے خیراج گزاریاں اللہ میری اور آپ احباب دی اج دی رات قبول فرما کے ساڑے واسطے ذریعہ نجات بنائے، قرب جوار تو تسی تشریف لکے آئے۔ اللہ تبارک و تعالی حضور دے جوڑے پاکاں دی خیرات سب نو ہر قدم تے نیکیاں دے ذخیرے عطا فرمائے۔ ثنا خانان رسول علماء ڈاکٹر صاحب قبلہ سارے تشریف فرمانے میں ایک ایک دا تعارف کراما تو اس سارے الحمدللہ اپنی اپنی ذات ایک ایک عظیم فرد بھی نے اور ایک ایک جماعت بھی نے۔ اللہ تبارک و تعالی حضور دی عزت دا صدقہ سارے نو مزید عزت عطا فرمائے۔ وقت دی قلت میں جو کہ ہیڈ مرالہ پہنچنا ہے اور شاہ جی کی بلا دا حکم سی تو میں حاضران دوستان نے کافی ساری کوششیں کی تھیاں۔ میرے کلاس فیلو نے جناب حافظ محمد صابر صاحب انہوں نے بھی کبھی بڑی کاوش کی تھی، کئی مرتبہ جمعہ پڑھنے واسطے بھی تشریف لے کے گئے۔ انہوں دی والدہ دا بھی سال ایک ہفتہ پہلے ہویا۔ رب تعالیٰ حضور دی امی جان دا صدقہ انہوں دی والدہ دے درجات دی بلندی فرمائے۔ اللہ انہوں نے حضور علیہ السلام دی شفاعت کبرى نصیب فرمائے۔ گرامی قدر حضرات، قرآن مجید فرقان حمید دی بڑی معروف آیت مبارکہ تلاوت کرنے دا شرف حاصل کیتا۔ رب تعالیٰ نے ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ پنجابی دا سادہ جو ترجمہ ارشاد فرمایا محبوب اسا تہاڈے ذکر نو تہاڈے واسطے بلند فرما دیتے۔ اس آیت مبارکہ چا اللہ رب العزت نے 3 لفظ ارشاد فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ۔ قرآن مجید دی ہر زیر تے زبر، ہر شد مد، ہر حرکت میرے نبی دی نات ہے۔ ان 3 الفاظ دے اندر اللہ رب العزت نے اپنے محبوب دیاں بے شمار عظمتاں بیان فرما دیتا۔ ورفعنا دا معنی اساں بلندی عطا فرمائی، لکا دا معنی تیرے واسطے، ذکرک دا معنی تیرے واسطے تیرے ذکر نو بلند فرمائے۔ عیسیٰ علیہ السلام اللہ رب العزت نے زندہ آسمان تے اٹھائے تے انہاں دے آسمان تے جاون دا ذکر جدو اللہ کریم نے قرآن مجید فرمایا ارشاد فرمایا پر رفعہ اللہ الی، فرمایا اللہ نے انہوں نے اپنے رفعت عطا کی تھی، بلندی عطا کی تھی۔
اللہ دے نبی حضرت ادریس علیہ السلام زندہ آسمان تے گئی، رب تعالیٰ نے فرمایا وَرَفَعْنَاهُ مَكَانًا عَلِيًّا، فرمایا سا انہوں نے بلند مقام والعرفت بلندی عطا کی تھی۔ اپنے محبوب دی واری آئی تے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، عرض کی تھی یا اللہ ان انبیاء والی بھی لفظ وَرَفَعْنَا تے اپنے محبوب والی بھی لفظ وَرَفَعْنَا، فرمایا سونیا ان حدیثات نہ لفظ ورفان آئے، تیرے ذکر دے نہ لفظ ورفان آئے۔ کائنات نے دسنا چاہنا کہ اینی بلندی میں کسے نبی دی ذات نو عطا نہیں کی تھی جتنی میں تیرے ذکر نو عطا کر دیتی ہے۔ اللہ نے ارشاد فرمایا ورفانا لک ذکرک، ورفانا اور ذکرک دے درمیان جڑا لفظ ہے نا لکا، اللہ کا لفظ اگر اس آیت مبارکہ چننا بھی آندہ تے جملہ پھر بھی مکمل سی۔ اللہ فرمادا ورفانا ذکرک، ترجمہ بننا سی کہ محبوب اسا تو ہر ذکر نو بلند فرما دیتا، جملہ مکمل سی، مگر اللہ نے انج نہیں فرمایا، فرمایا ورفانا لکا ذکرک، اے حبیب اسا تیرے ذکر نو تیرے واسطے بلند کیتا ہے۔ آج جڑا لفظ لاکہ ہے، آج میری موضوع سخن میری تقریر دا عنوان ہے، ورنہ الحمدللہ ورفانا تے ذکر تے اور ذکر دے لاکہ تے گفتگو کریے تو 3 تقریرہ علیحدہ نے۔ کانین دے بالی صلی اللہ علیہ وسلم نے جدو ساری رات جا کے عبادت فرمائی نا کہ حضور دے پاؤں اقدس متورم ہو گئے، پاؤں سج گئے۔ تو چاکہ خانہ والے ہو محبوب تے دکھے چ نہیں نہ ویکھے جاندے، پاویں رب بھی ہوئے محبوب دکھے نہیں ویکھے جاندے۔ اللہ نے جدو یار دے پاؤں دی سوجن ویکھی تے رب نے فرمایا طٰہٰ ما انزلنا علیک القرآن لتشقیٰ۔ اعلیٰ حضرت والد مولانا نقی علی خان رحمت اللہ علیہ فرماتے ہیں کہ طٰہٰ چکے حروف مقطعات چوئے، یہ معنی تے ترجمہ کوئی نہیں۔ آپ فرماتے ہیں کہ علم لغت دے اندر دیدہ ترجمہ نہیں، مگر علم ابجد دے اندر حرف تا دے 9 عداد نے تے حرف ہا دے 5 عداد نے، 9 تے 5 ملا لیے 14 بن جاتا ہے۔ تا ہا کہہ کے اللہ فرما رہا ہے 14 طبق دے مالک میرے محبوبہ، اور امام راضی نے تے قلم توڑ کے رکھ دیتا، فرماتے ہیں تا ہا کہہ کے رب فرما رہا ہے 14ویں رات دے چند مانگو چمک دے چہرے والے آ ننو تیرے مکھ دی قسمیں ما انزلنا علیک القرآن لتشقیٰ، حبیب اسا قرآن اس آواز دے نازل نہیں کیتا کہ تسی مشقتاں میں چپے جاؤ، ساری رات جا کے اپنے پاؤں سجا لو۔ اللہ نے فرمایا یا ایھا المزمل قم اللیل الا قلیلا نصفہ او انقص منہ قلیلا، فرمایا اے مزمل دی بکل والے آ ادھی رات آرام کر لیا کر تے ادھی رات قیام کر لیا کر۔ نوجوانوں اور رب جڑا مینوں تے تہانوں کہندا یا ایھا الذین آمنوا اذکروا اللہ ذکرا کثیرا وسبحوہ بکرۃ واصیلا، دن بھی میرا ذکر کرو تے رات بھی میرا ذکر کرو۔ جدو آئی نا اپنے یار دی واری تے لاڈنا فرمایا تسی ادھی رات آرام کر لیا کرو، سانوں کہندا ذکرا کثیرا تے یار نو کہندا قم اللیل الا قلیلا۔ تھوڑا جا ہولا بولو، بار آواز نہیں جانی چاہیے۔ صدقے جاما تو اڈی ٹھنڈی جی سبحان اللہ، تو میڈے وڈے جملے بولی جا رہے ہیں۔ میرے کو ٹائم نہیں کہ میں تو بار بار آکھا سبحان اللہ، میں چکے گئے عرض کی تا پہنچ رہے ہیں، میں نے جنی کٹھی کر کے سبحان اللہ رکھی ساری دے دو میں کٹھی نہ لے جاما۔ تو ساں بالکل نہیں بولنا سٹیج والے ہو، ٹھیک ہے تو انہوں نظر لگ جاندی ہے بھائی، تماشے کھلو کے ویکھی دینے، میلاد بیٹھ کے سنی دینے، یہ ہون تو اڈی مرضی ہے کھلونا کے بیٹھنا ہے۔ اپنا تے نال دے دا ہاتھ چکے بولو سبحان اللہ۔ میں دعا کرنا شاہ جی آمین فرمان قبول ہو جائے، یا اللہ جڑا اچھا بولے اس سال اپنی امی نال حج کر کے آؤے، اپنا تے نال دے دا ہاتھ سے چوکے جڑا اس تو اچھا بولے رمضان شریف چا اپنے ابو نال عمرہ کر کے آؤے، ہن جڑا اس تو اچھا بولے اج رات سوئیں تے خواب وچ کملی والا آپ آوے، تے تیرا کی جاندا جڑا اس تو اچھا بولے نا اج جاگ دے محفل وچ سونے دا دیدار کرا دے۔ زور تو سب کوئی نہیں لگایا، میں نے پتا ہے یہ جس طرح نقیب صاحب ساڑھے فرما رہے سن نا کہ میں کہنا فون تے تقریر سن لیں دے تو سبحان اللہ دا میسج کر دیں دے گزارا پھر بھی ہو سکتا سی۔ ہن انہاں خرچہ کر کے جب میں نے بلایا ہے تو بھائی ہن تقریر سننی ہے تے تقریر کران واسطے بھی سبحان اللہ کہنی پہندی ہے، اور سبحان اللہ بولنا ہر بندے دے واسطے دا روگ بھی نہیں ہوتا۔
سیانے لوگ کہندے نے کہ بڑے لوگاں دے قد بڑے نہیں ہوندے، بڑے لوگاں دے دل بڑے ہوندے نے۔ بات کردار کی ہوتی ہے وگرنہ قد میں انسان سے سائے بھی بڑے ہوتے ہیں۔ تو پیر باہو نے فرما دل دریا سمندروں ڈونگے، دل دریا ورگا ہوئے سمندروں ڈونگا ہوئے وے عشق محمد دیاں لہراں ہون سونے دا نام آوے سبحان اللہ یاب پہ نکل دی ہے۔ جدے جدے سینے عشق رسول دیاں لہراں نے وہ بولے سبحان اللہ۔ عرض کر ریاض اللہ نے فرما بابو تھوڑا آرام بھی کر لیا کر۔ قولات والی نے آسمان والبے کے عرض کی تھی اللہ صلاتی و نسکی و محیائی و مماتی للہ رب العالمین۔ عرض کی تھی اللہ میری نماز بھی تیرے واسطے، میری قربانی بھی تیرے واسطے، و محیائی و مماتی میری حیات بھی تیرے واسطے، میری موت بھی تیرے واسطے، میرا آنا بھی تیرے واسطے، میرا جانا بھی تیرے واسطے۔ اللہ نے فرمایا کملی والے آؤ فربانا اللہ کا ذکرک علم نشرح اللہ کا صادرک انا فتحنا اللہ کا فتحا مبینا لیغفر لک اللہ۔ اللہ نے فرمایا کملی والے فتح تیرے واسطے، مغفرت تیرے واسطے، کملی والے سینہ کھولے تیرے واسطے، ذکر بلند کیتا تیرے واسطے۔ عرض کی دی اللہ ہر گھنٹے کیوں کہنا کملی والے آؤ ابھی تیرے واسطے، ابھی تیرے واسطے، ابھی تیرے واسطے، ابھی تیرے واسطے۔ اللہ فرما کملی والے آؤ کہ تیری نماز، تیری قربانی، تیرا آنا جانا میرے واسطے، میں بھی رب دسنا جانا، میں بھی جو پیا کرنا تیرے واسطے پیا کرنا۔ کیسا خدا تے دے محبوب دا پیار ہے۔ سنی ماں دا پتر بولے سبحان اللہ۔ اللہ تے دے محبوب دا پیار ویکھو، ایک کہندا میرا سارا کچھ تیرے واسطے، تے اتوں آواز آؤں دی اسی بھی جو پہ کرنے ہیں تیرے واسطے پہ کرنے ہیں۔ لولا کلمہ خلقت الافلاق لولا کلمہ اظہرت الربوبیہ۔ اللہ فرما سونے اساں بھی جو کائنات دا کھلارا کھلا رہے ہیں تیرے واسطے کھلا رہے ہیں۔ محمد عبدالستار نیازی نے نا بڑا مٹھا جا ترجمہ فرمایا، ان میرے دائیں بائیں نات خان بیٹھے نے، رل کے پڑھئے نبی پاک دی نات بھائی۔ صدقے جامع تو اڈی ٹھنڈی جی سبحان اللہ تو میں تقریر کر کے جانا پا میں بولو نہ بولو، میری تے سائیاں ڈیوٹی لگائی ہے، میں تے کرنی ہے بھائی، پر میرا دل کر دے خالی تسی بھی نہ جایا جو کچھ نہ کچھ جھولی چ لے کے جائیو۔ نیازی مرحوم نے دا ترجمہ جو کیتا کی نہ کیتا یار نے ایک یار واسطے، کی نہ کیتا یار نے ایک یار واسطے، کی نہ کیتا یار نے ایک یار واسطے، رب محفلاں سجائیاں نے سرکار واسطے، اور دل یاد لئی بنایا ہے تعریف لئی زبان، اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے، اکھیاں بنائیاں سونے دے دیدار، دیدار واسطے، اکھیاں بنائیاں سونے دے دیدار واسطے۔ اللہ نے فرمایا وَرَفَعْنَا لَكَ ذِكْرَكَ، فرمایا سونے تیرا ذکر بلند کیتا تیرے واسطے۔ ایک پریت دا نکتہ سنا ماں، اے جڑا لفظ ہے نا لاکا، اے بڑے لطف والا اعلیٰ حضرت فرماتے ہیں لاکا دے اندر لام ملکیت دیئے،
اللہ نے قرآن مجید فرمایا لیغفر لک اللہ ما تقدم من ذنبک وما تأخر. لفظ لاکا تو کچھ لوگوں نے پلیکھا پہ گیا. انہاں کہ رب نے فرمایا کملی والے آ اسا تیرے اگلے پچھلے گناہ معاف کر دیتے معاذ اللہ. پڑھے لکھے نوجوان بیٹھے میں نے سچی دسو جے نبی گناہ گار ہو جائے تو امت نو کون بخشواوے گا؟ نبی او ہوندے جڑا معصوم عن الخطا ہوئے. نبی گناہ کر دے نہیں کر سکدے ہی نہیں. اچھا بولو سبحان اللہ. نبیاں دے وچ گناہ والی اللہ نے او سرشت رکھی ہی نہیں. فرشتے تے نبی گناہ کر سکدے نہیں. پھر آ جڑا رب نے فرمایا لیغفر لک اللہ، اللہ نے مغفرت تینوں دے دیتی محبوبہ، تینوں بخشش دے دیتی. جے نبی نے گناہ کیتا ہی نہیں تے نبی نے معافی کر دی. اعلیٰ حضرت فاضل بریلوی نے فرمایا لاکا دے اندر لام ملکیت دیئے. ماشاءاللہ آل نبی اولاد علی فخر السادات پیر سید ڈاکٹر ضیاء الحسن شاہ صاحب آستانہ علیہ وین شریف سے ہمارے درمیان تشریف فرما ہوئے. دل کی عطا گرائیوں سے خوش آمدید. آپ کے ساتھ جتنے احباب جلوگر ہوئے آپ سب کا خیر مقدم ہے آج کی خوبصورت محفل میں. تشریف رکھیے بھائی، بیٹھ جائیں، جلدی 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 بیٹھ جائیں. آل رسول نسل رسول خون بطول صاحبزادہ اللہ مرتبت مخدوم علیہ سنت جناب حضرت علامہ پیر سید ضیاء الحسن شاہ صاحب دامت برکاتہم اللہ علیہ زیب الزینت آستان علیہ وین شریف تشریف لے کے آئی. میں آپ نے خوش آمدید کہنا. ایک واری شاہ جی نے سبحان اللہ بول کے بکھایا جے تُسی کیویں پہ بول دے سو. بالکل ٹھیک بولے ہو تُسی واقعی انجی پہ بول دے سو. صدقے جاواں. اللہ نے ارشاد فرمایا لیغفر لک اللہ محبوب اسا معافی دیتی تو ہانو. اعلیٰ حضرت نے فرمایا کہ لفظ لاکا دے اندر لام ملکیت دیئے ہے. میں موضوع مشکل شروع کر بیٹھا مگر میں انشاءاللہ آسان کر دینا توڑے واسطے. آسان کر کے عرض کرا میں گھر جاوات یا تسی جاؤ تے اپنے گھر جا کے ایسی آکھے کہ فلان برتن یا فلان چیز کتے ہوئے. گھر والے آکھے جی اے ہمسایاں نو دیتی ہے. میں آکھے جو چیز منگوا لو تے انہاں آکھے جی او تے اساں برتن دے دیتا ہے. پتہ چلیا جڑا چیز دے دئیے مڑ واپس نہیں لئی دی. اللہ نے ارشاد فرمایا لیغفر لک اللہ. پروردگار نے فرمایا کملی والے معافی اسا تینوں دے دیتی ہے، بخشش اسا تینوں دے دیتی ہے، سونے معافی اسا تینوں دے دیتی ہے. لوگ آکھیا رب نے نبی دے گناہ دی معافی نبی نو دے دیتی ہے. اعلیٰ حضرت نے فرمایا ظالموں نبی تے گناہ کر دے ہی نہیں. عرض کی تھی پھر ایک کیڑے گناہ نے جنہ دی معافی رب نے نبی نو دے دیتی ہے. اللہ فرمایا کملی والے آؤ معافی ایسا تینوں دے دیتی ہے. نالے رب نے جگ چلان کر دیتا جدے جدے کل گناہ ہو جائے جنہیں معافی لانی آوے در مصطفیٰ سے ٹر جائے تو کہ معافی ایسا یار دے دیتی. معافی ایسا دے یار نو دیتی ہے کیونکہ اللہ نے بخشش تے مغفرت دا مالک ہی کملی والے نو بنا دیتا ہے. ہن جنہیں معافی تے بخشش لینی ہے در مصطفیٰ تے ٹر جائے. اللہ نے فرمایا لیغفر لک اللہ. یہ لفظ لاکا نے دسیا کہ اللہ نے کائنات دا سارا مالک تے مختار اپنے محبوب نو بنا کے بھیجیا. گرامی یہ قدر حضرات کنا بلند کیتا نبی دا ذکر. ایک دن جبریل وحی لے کے آئے. سید عالم نے فرمایا کہ جبریل روز ادھر پیغام لے کے انہیں کہتے میرا بھی لے جایا کر. عرض کیتی سونا حکم ہوئے. فرمایا جا میرے مالک نو پوچھ کے آ کہ یا اللہ تیرا حبیب پوچھ دے تینوں کائنات چنگی جگہ کیڑی لگ دیئے تے مندی جگہ کیڑی لگ دی. جبریل بڑے چائیں چائیں گئے. حضرت علامہ یوسف نبہانی رحمت اللہ علیہ جواہر البحارج فرما دے انما خلق لخدمت النبی صلی اللہ علیہ وسلم. اللہ نے جبریل نو پیدا ہی مصطفیٰ دی خدمت لے کیتا ہے. جبریل جب حضور دی خدمت واسطے گئے نا تھوڑی دیر دے بعد آئے تھے آ کے عرض کی تھی جی اللہ فرماندہ چنگی جگہ مسجد لگ دیئے تو بری جگہ بازار لگ دیئے.
یہ وکری گل ہے کہ اج اسا مسجداں ویران کر دیتیاں تے بازار آباد کر دیتے. انج اللہ نے چنگی جگہ مسجد تے بری جگہ بازار لگ دیئے. میرے آقا نے نگاہ رحمت اٹھا کے ویکھیا تے جبریل دا رنگ اڑیا، بال بکھرے، حال عجیب. کون ہے بالی ویکھ کے فرمایا جبریل ایک ہی حالت بنائی. عرض کیتی کملی والے روز اللہ دا پیغام لے کے آندا سا، اج پہلی بار تہاڈا لے کے گیا تے میں سدرہ تے جا کے عرض کیتی یا اللہ تیرے ماہی دا سنیہا لے کے آیا، تیرے محبوب دا پیغام لے کے آیا. عرض کیتی کملی والا میں نہیں، عرض کیتی اللہ دی آواز ہے جبریل ذرا نیڑے آ جا. میں نیڑے گیا، اللہ دی آواز ہے ہور نیڑے آ جا، ہور نیڑے گیا، اللہ فرمایا ہور نیڑے آ جا. عرض کیتی کملی والے آج اللہ نے نہ قریب لا لیا، میرے تے اللہ دے درمیان 70,000 پردے رہ گئے. او تجلیات ویکھ کے آیا جیڑی میری برداشت وچ کوئی نہیں. نوجوانوں جیڑا نبی دا پیغام لے کے جاوے او تے اینی بلندی تے جاندا ہے. اس نبی دی بلندی نو میں کی بیان کراں جدے سر تے رب نے برفانا دا تاج سجایا. اتنے تے جڑا نبی دا ذکر کرے رب انہوں بلند کر دیں. آدم علیہ السلام جدو آئے نا زمین ہوتے تے آدم علیہ السلام نے اچھا جی ہوگی جی انشاءاللہ. آدم علیہ السلام جدو زمین تے تشریف لے کے امام ابن کثیر نے لکھیا حضرت آدم علیہ السلام نے آکے زمین تے جدو سجدے چ سر رکھیا نا 350 سال آدم علیہ السلام سجدے چ روئے. آپ دے اتھروਆਂ دے نال پانی دا نالا جنگل چ ٹر پیا تے جنگل دے پرندے آ کے بابا آدم دے جدو اتھرو پیندے نا تے ایک دوسرے نو کہندے نے واہ بھائی بڑا مٹھا پانی ہے. تے آدم علیہ السلام چیخ مار کے رو کے کہندے نے ہن تے معافی دے دے، ہن تے جانور بھی مذاق کر دے. اللہ فرمایا آدم جانور مذاق نہیں کر دے، جڑا میرے خوف وچ روے میں دے اتھرو مٹھے بنا دینا. سانو رونا نہیں نہ ہوندا، مجھے آ جائے نا تو کم بن جاندہ جائے. ویڑے دے اندر 5-6 بچے ہومن نا گھر وچ بہن بھائی، انہاں بچوں چو جڑا بچہ جلدی رو پوے نا ماں او دا بڑا خیال رکھ دی ہے نا. وہ گھر نہ بھی نہ ہوئے ڈاکٹر صاحب تے جڑا ماں نے کو چنگا چکھا پکایا ہوئے نا اس بچے واسطے ماں سنبھال کے رکھ دیئے. ماں کہہ دی وہ آگے نا تو انہیں زد کرنی ہے تو انہیں رونا بڑا ہے. اس واسطے میں دا خیال ذرا زیادہ رکھنی ہو جلدی رو پہندہ ہے. پتہ چلے جڑا جلدی رو پوے نا وہ دا کم بھی جلدی ہو جاتا ہے. ایسا نو رونا ہی نہیں جے ہوتا. قسم بخدا جے آ جائے تے کم بن جاتا جے. میرے کریم آقا نے فرمایا ابکو فَإِلَّمْ تَبْکُو فَتَبَاکُو. سید عالم نے فرمایا رویا کر، رونا ناوے تے رون والا منہ ہی بنا لیا کر. آدم دے پتر دی آئی تے نشانی ہے. آدم دا پتر او جڑا گناہ کر کے توبہ کر لوے تے رو پوے. شیطان دی آئی تے نشانی ہے کہ او گناہ کر کے اکڑ جاندہ ہے. انسان دی یہ نشانی ہے کہ گناہ کر کے جھک جاندہ ہے، او رو پہندہ ہے، او معافی مانگ لیندہ ہے. آج تو ہاڑے دل چکدے وسوسہ نوجوانوں آ جائے نا کہ کل توبہ کیتی سی آج پھر گناہ ہو گیا. شیطان انسان دے دل چ وسوسہ ڈال دائی ہون کیڑا منہ لے کے رب کو جانا ہی پھر گناہ ہو گیا ہون نہ جامی. اللہ فرماتا بندیا کدھر شیطان دے اکھے لگ کے تے میرا در نہ چھڑی. اللہ فرماتا گناہ ہو جائے پھر آ جا، پھر ہو جائے، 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 پھر آ جا. یہ تیری گناہ دی عادت ہو گئی ہے، ساڑھی بھی معافی دی عادت ہو گئی ہے. آ جایا کر. عرض کر ریاسہ آدم سجدے چروئے نا 350 سال گزرے تے حضرت جبریل امین علیہ السلام نو اللہ فرما ہن میری قدرت دا ارادہ بن گیا میں آدم نو چپ نہ کراواں. عرض کی تھی اللہ حکم ہوئے. اللہ نے فرمایا جا جبریل میرے آدم کھل جا کے اداؤن پڑھ. جبریل نے جڑوے کملی والے کو لا کے اداؤن پڑھی. ادان جے بڑے اشہد ان محمد رسول اللہ. کملی والے دا نام سن کے آدم فرماندے نے مینوں خیال آیا اتے اوہی نام ہے جڑا عرشاں تے لکھیا پڑھدا رہیا. عرض کیتی اللہم انی اسألک بحق محمد. عرض کیتی
یا اللہ محمد واسطے معافی دے دے. اللہ نے فرمایا آدم سر چک لائے معافی مل گئی. یا عرض کی تھی یا اللہ ہن کیوں پہ معافی دینا ہے. اللہ فرمایا وسیلہ محمد پایا ہی اجے تے اپنی معافی منگیا تے قیامت تک دی اولاد دی معافی منگ دے میں سارے نے معاف کر دینا سی. سارے نو معاف کر دینا سی وسیلہ مصطفیٰ دا پائے. پتہ لگیا کہ آدم علیہ السلام دے زمانے جو بھی میرے نبی دا ذکر ہے سی. عارفان دے سلطان حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ نے ادھا بڑا ہی مٹھا جا ترجمہ فرمایا. لے چلا پیرے باہو دے دربار تے بھائی بالکل نہیں میں تو انہوں کہنا آکھو سبحان اللہ. اب بلا آج میں چک کرا تو سی سبحان اللہ کنی کو جوڑ کے رکھی سی میرے واسطے. ہن کوئی میں نو کہہ رہے حضرت سلطان باہو دے شیر بھی سنائے جو کوئی کہندہ بابا بلے شاہ دے دربار تے لے جو این نوازش ہو کی. تو میں سارے درباران تے بھی تو انہیں چکر لگا کے جانا ہے. منٹ میرے کل صرف 50 سن جنہ چوبوتے گزر گئے تے میں جلدی جلدی تو انہوں تقریر بھی مکمل عرض کرنی ہے. حضرت عارفان دو سلطان فنا فی اللہ بقافی ہو حضرت سخی سلطان باہور رحمت اللہ علیہ جب اس منظر وال گئے نا آپ رجا فرماندنے پہ بسم اللہ اسم اللہ دا اے بھی گنا بارا نال صفات اے سربر عالم چھوٹ سی عالم سارا حد بے حد درود نبی تے جیدہ دے پسارا میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا. اسی سارے کٹھے ہو کے تے علاقے دے تھانے دار کل ٹر جائیے نا ایک بندہ نہیں چھوڑا سکتا. دی شفاعت تو صدقے نہ جاواں جنہیں رب تو سارے چھوڑا لڑے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. ایسے میرے کسی فروٹ والی دکان تے کھلو کے بیکھیا جی بلا سارا دن ایک گاہک بھی انجدہ آندا ہے جڑا دکاندار نو کہے پیسے پورے لے لو پر تواڈی دکان تے جڑا گلیا گلیا فروٹ ہے سارا مینوں دے دیو. کوئی آوے گا ہرگز نہیں. سانو تے 10 درجن کیلیاں میں ایک گلیا کیلا دکاندار پا کے دے دے وے نا اسی وہ کیلا دکاندار نو واپس کر کے کہنے ہیں میں پیسے پورے دیتے نے سودا کھرا لینا ہے. یار تو تے میں 10 درجن کیلیاں چک گلیا کیلا قبول نہ کریے. او دی رحمت تو صدقے نہ جاواں جنہیں سارے گلے سڑے چولی پا لینے تے آکھیا ایک گندے مندے منوں دے دے. مکرم دی نگاہ کر کے انہوں نے انجدہ بنا دے ماں کہ نبی بھی انہاں چی شامل ہوں دیکھیں دعا ماں ہی کریا کرن گیا. میں قربان تینا تھی باہو جنہ ملیا نبی سہارا ہو. نصیبات ناز کرو اللہ نے اس محبوب دا غلام بنایا. جب اللہ کریم نے ازل دے دہاڑے قلم نے فرمایا نون والقلم وما یسترون اللہ نے فرمایا قلم تقدیران لکھ کائنات دیاں تقدیران لکھ. شاہ جی قلم نے مڑ کے تے اللہ دی بارگاہ چا عرض کیتی یا اللہ اے لوح محفوظ تک کی لکھا. اللہ نے فرمایا آدم علیہ السلام دی امت دا قانون لکھ. قلم نے عرض کیتی یا اللہ اس امت دا قانون کی فرمایا قانون ہے کہ آدم دا جڑا امتی نیکیاں کرے گا جنت چ جاوے گا تے جڑا گناہ کرے گا دوزخ چ جاوے گا. قلم نے دیکھے عرض کی تھی یا اللہ آگے کی لکھا. اللہ فرما حضرت نوح علیہ السلام دی امت دا قانون لکھا. قلم نے عرض کی تھی یا اللہ لکھنا کی قانون کی فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جان گے تے گناہگار دوزخ چ جاون گے. قلم نے لکھے عرض کی تھی یا اللہ آگے فرما ابراہیم علیہ السلام دی امت دا قانون لکھا. عرض کی تھی یا اللہ اس امت دا کی قانون ہے. اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جاون گے تے گناہگار دوزخ چ جاون گے. قلم نے دیکھ کے عرض کی تھی یا اللہ آگے کی لکھا فرما لکھ حضرت موسیٰ دی امت دا قانون یا اللہ اس امت دا قانون کیے. اللہ فرما قانون پرانا ہی ہے نیک جنت چ جاون گے تے گناہگار دوزخ چ جاون گے.
नौजवानों जड़ वेले कलम तकदीरा लिख दी अर्ज कर दी या अल्लाह के की लिखा अल्लाह ने फरमाया हज़रत ईसा दी उम्मत दा कानून लिख अर्ज कर दी या अल्लाह इस उम्मत दा कानून की है अल्लाह ने फरमाया कानून पुराना ही है नेक जन्नत जाणगे गुनाहगार दोज़ख च जाणगे सारी उम्मत दा कानून लिख लिया कलम ने अर्ज की या अल्लाह आगे की लिखा अल्लाह ने फरमाया लिख मुहम्मद दी उम्मत दा कानून लिख कलम ने पूछा नहीं की लिखना आप ही लिखने लगी अल्लाह ने फरमाया कलम ठहर जा की लिखन लगी है अर्ज कर दी या अल्लाह पुराने कानून लिखन लगी कि नेक जन्नत जाणगे गुनाहगार दोज़ख च जाणगे अल्लाह फरमाया कलम ठहर जाओ इथे कानून बदलना है अर्ज कर दी या अल्लाह की लिखा अल्लाह फरमाया लिख उम्मत गुनाहगार रब बख्शना उम्मत मुज़निबतुन व रब्बुन गफूर उम्मत गुनाहगार है ते रब बख्शनहार है एक कर्म नहीं सोने दा एक कर्म नहीं सोने दा कि इन्ने असी गुनाह करने हैं ते ना ते पत्थरां दी बारिश आ रही है ते ना शक्लां पईयां बिगड़दियां अल्लाह मेरे तेरे वाल ते नहीं ना वेखदा मेरे बाबा जी हजूर ताजदार चूरा शरीफ फरमाते असी हज करन गए ते पाकिस्तान दी एक वडेरी जी माई साडे नाल टुर गई वो पिंडू जी माई ते जदों काबे दा तवाफ करे ना ते हजर असवद दे सामने आवे ना ते इस तरह इस्तिलाम करके ना ते माई आखे वे रब्बा बख्श दे चंगा रह जाएगा फिर चक्कर लगा के आवे ते इस्तिलाम करके नो पिंडू जी माई ते बड़ी वडेरी आखे रब्बा बख्श दे चंगा रह जाएगा फिर चक्कर लगा के आखे ते रब्बा बख्श दे चंगा रह जाएगा फरमाते ने जदों सारे अरकान अदा कर लेना असा माई ने आख्या एडी दूर रब ने तेनों अपने घर बुलाए ओदे वेड़े च खलो के उन्होंने धमकियां लगाई जानी है ते नाम बख्शे ते की कर लवेगी ते माई रो पई ते रो के काबे वाल वेख के कहन लगी मैं की कर लेना मैं ते एवें रब नु पे कहनी है रब्बा इत्थे ही बख्श दे चंगा रह जाएगा नहीं ते मैं मदीने टुर जाना ही ते मैं मदीने टुर जाना ही उत्थे ते वादा कीता ही ना सोनिया जेड़े तेरे बूहे आ गए असा फिर कोई उन्हां वाल ते नहीं ना वेखना फिर ते असा तेरे वाली वेखना है रब मेरे तेरे मुंह वाल नहीं वेखदा ये बस यार नु यार दा मुंह पे मार दे वरना साडे गुनाह ते इस काबिल हो रहे अजाब ते रोज ही टुर पैंदे ने पर मुस्तफा दा गुंबद खिजरा वेख के शर्मा के लौट जाते ने करम है सोने दा जरा साडे ते अजाब नहीं आ रहे असी क्यों ना उस वाही दी गुलामी ते नाज करिए मैं कुर्बान तिना थी बाहू जिन्ना मिलया नबी सुहारा हूँ गिरामी कदर हजरात कौनैन दे वाली सल्लल्लाहु अलैहि वसल्लम आदे गुलामों आओ मैं तुहानू जिक्र मुस्तफा दी ऊंचाई ते बुलंदी अगर मैं ते उन्वान ते गुफ्तगू करा करीम दे जोड़े दा सदका कैमरे वाले वेखो किन्ने लगे रोजाना पूरे पाकिस्तान च मैं जिथे जावां पीछे पीछे होंदे ने माशाअल्लाह इन्हें अपने अपने चैनलों पर जाके तकरीर अपलोड करनी आती है जब मैं घर नहीं पहुँचता तो तकरीर इंटरनेट पर पहुँच गई होती है तो इन्होंने 2.5 3 4 घंटे दी तकरीर अलहमदुलिल्लाह एक उनवान ते इन्हां कोल मौजूद हैं अगर इहदे ते गुफ्तगू करिए तो उलमा तशरीफ फरमा ने इहदे ते बड़ी लंबी बहस हो सकती मैं वक्त की किल्लत के पेश नज़र अर्ज कर रहा कि अल्लाह ने फरमा वरफ़अना लका ज़िक्रक महबूब असा तेरे जिक्र नूं बुलंदी अता कर देती या अल्लाह किन्नी पढ़ो कुरान मैं आख्या सी मैं तुहानू सुभान अल्लाह वालों नहीं कहना पर तुसा मजबूर कर देता कि मैं आखा को बोलो सुभान अल्लाह अपने अपने हिस्से दा ते सवाब समझ के बोलो सुभान अल्लाह बुकला खोलो ना ते अपना भी ते नाल दे दा भी हाथ चुके ना ते सहारा कराओ ते उच्चा जो बोलो सुभान अल्लाह अल्लाह ने रिजा फरमाया इन्नल्लाह व मलाइकतहु युसल्लूना अलन नबी अल्लाह ने फरमाया अल्लाह ते ओदे फरिश्ते नबी ते दुरूद भेज देने अर्ज की थी अल्लाह जुमला इंज क्यों फरमाया अपनी बारी फरमाया इन्नल्लाह अल्लाह यार दी बारी आई ते मोहम्मद नहीं आखिया अहमद नहीं आखिया फरमाया युसल्लूना अलन नबी अल्लाह ते फरिश्ते नबी ते दुरूद भेज देने अर्ज की थी अल्लाह मोहम्मद अहमद क्यों नहीं फरमाया अल्लाह फरमाया कमली बालिया किधरे लोग ना कहन जदों मां ने ना मुहम्मद रखे आसी अल्लाह फिर यार दा जिक्र करन लगे आओ फरमाया कमली वालिया न कायनात नूं दसना चाहना जदों दा मैं अल्लाह जदों दा तू नबी जदों तक मैं अल्लाह जदों तक तू नबी उदों तो लैके
کرنو کون بیان کرے تو دیا بلندیاں کون بیان کرے اللہ فرماندہ جدو دا میں اللہ تے جدو دا تو نبی ہیں تے پتہ ہو نبی کدوں دا شب معراج جدو میرے نبی سدرہ تو گزرے نا تے جبریل آواز دے کے کہندے نے یا رسول اللہ کریم نے موڑ کے فرمایا جی تے جبریل کہندے نے اے لگے جاؤ گے موڑ کے کریم نے فرمایا جی میں لگا جاؤں گا اجے دو ہی قدم حضور نے اٹھائے تے جبریل پھر آواز دیتی یا رسول اللہ سرکار موڑ کے فرمایا جی لگے جاؤ گے فرمایا لگے جاؤں گے اجے دو ہی قدم اٹھائے جبریل تیسری مرتبہ آواز دیتی یا رسول اللہ فرمایا جی جبریل لگے جاؤ گے سرکار موڑ واپس آئے میرے نبی فرمایا جبریل پوچھنا کی چاہنا ہے عرض کیتی میں جدودہ بنے صدرت وسنا 5 ارب تے 4 کروڑ سال عمر بندی اس دن جبریل دی 5 ارب تے 4 کروڑ سال عرض کیتی سونیا 5 ارب تے 4 کروڑ سال گزر کے میں صدرت رہن دیا پر ایدو اگلیاں راوان دا تے منو نہیں پتا تے توہانو تے پہلی باری میں لے کے آیا ہن میں تو آڈے پنڈ پہلی بار آیا غالباً تے منو بھائی شاید لبا صاحب لے کے آئے نے ایک کہنے لگے تو انہوں راہ دا نہیں پتا تے میں تو انہوں لے چلنا منو راہ دا پتا ہے ایمیں نہیں اسی ولیاں دے دامن اچھے دامن دے کے ہاتھ تے بیعت کر دے اللہ فرمان دے آمین او دے نال جنوں راہ دا پتا ہے اے راہ دا پتا ہونا کسی نے بڑا ضروری ہے جڑا رب تک جاوے جبریل عرض کیتی جی تو انہوں تے میں لے کے آیا تو جڑے رستے تے بندہ پہلی بار جاوے رستہ بھول بھی جاندہ ہے تو ادو اگلیاں راواں تے سونے ہوں منوں نہیں پتا تسی کی میں جاؤ گے کالا دوالی نے فرمایا جبریل فکر نہ کر میں لگا جاواں گا عرض کی تھی کملی والیا پہلی بار آئے اور راواں بھی نویان اگر راہ دسن والا بھی کوئی نہیں بندہ بھول بھی جاندہ ہے میرے نبی نے فرمایا جبریل بھولے کھیج نہ رہ جائیں اے راواں میرے لیے نویاں کوئی نہیں فرمایا اے سارا کچھ تے میرے سامنے بنیا فرمایا میں کوئی اجداتے نہیں جبریل عرض کی تھی کدو دیو میرے آقا نے فرمایا میں اودوں جاواں کہ ایک آہد سی تجا احمد سی ایک کل پسارا کل بنیا اے یاراں دیاں گلاں یار جانن آدم تے پیارا کل بنیا جدو دا تو نبی ہے تے جدو تک نبی ہو دو تک رب تیرا ہی ذکر پیا کر دے ماشاءاللہ ثنا خان رسول اور پاکستان دے ثنا خانان دے امیر میں سمجھنا ملتان دی نگری تو حضرت جناب محترم المقام محمد عثمان قادری صاحب تشریف لے کے آئے میں خوش آمدید کہنا میرے بعد انشاءاللہ اپنی حسین اور انداز اچھ بھی میں اکثر سٹیجہ تے سنیا تے او ساڑھے نقیب حضرات کہندے نے کہ عثمان بھائی دی ناشریف سنن والی تے ہوندی ہے پر ویکھن والی بھی ہوندی ہے تو آج تسی سنو گے بھی تے ویکھو گے بھی جس طرح ناشری پڑھ دے پھر تو انہوں لطف آئے گا انشاءاللہ اللہ مجھے خضری عطا فرمائے مڑ واپس لے چلنا بولے ہی نہیں سبحان اللہ حضرت عمر فاروق فرماندے نے ایک دن میں نبی پاک نہ پہاڑاں دی سیر کرن گیا تے ایک وڈیرا جا بابا آیا تے کہندا السلام علیکم یا رسول اللہ نبی پاک نے دا جواب ہی نہیں دیتا آپ فرماندے نے میں حیران کہ حضور تے اس طرح عادت مبارکہ نہیں حضور سلام دا جواب عطا کردے نے ادا کیوں نہیں دیتا نبی پاک کو بابے نے بلا کے فرماندے نے تیرا نام کی یہ تو ہے کون ہے کہنے لگا جی میں شیطان دا پترا میں جن نہ انسان نہیں حضور نے فرمایا تیری عمر کتنی ہے کہنے لگا جدو آدم علیہ السلام زمین تے آئے سا نا ادو میں چھوٹا جا بچہ سا تے پہاڑاں تے دوڑاں لگاندہ سا صاحب سبل الہدا و رشاد نے لکھیا کہنے لگا کہ آدم علیہ السلام دے بعد جدو حضرت نوح علیہ السلام دا طوفان آیا تو ادو میں لوگاں دی چیزاں چوری کر کے کھاندہ سا لوگ لڑدے سا تے میں حسدہ سا حضرت عمر فاروق فرماتے نے میں سمجھ گیا کہ ادھے سلام دا جواب نبی پاک کیوں نہیں دیتا یہ تے بڑا پرانا پاپی ہے کہنے لگا کملی والے پھر میں حضرت موسیٰ علیہ السلام انہوں ملیا تے انہوں کل میں تورات پڑھ دا رہا نبی پاک نے فرمایا میرے کل کی لینا ہے وہ جڑا بابے نے جواب دیتا سنو تے اپنے تے نصیباں تے ناز کرے آجے نبی پاک نے فرمایا بابا میرے کل کی لینا ہے تے بابا کہنے لگا یا رسول اللہ آدم تو لے کے میں جس نبی نو ملیا
ہر نبی نے مینوں آکھیا سی جے کملی والے نہ ملاقات ہوئے تے میرا سلام کہہ دے تے میں سارے نبیوں دا سلام لے کے حاضر ہویا یار 1,24,000 نبی تیرے تے میرے نبی دا ذکر کر دے گئے ایسی اللہ نے مصطفیٰ دے ذکر نو بلندی عطا کی تھی جدو کچھ نہیں سی ادو بھی ذکر مصطفیٰ سی تو جدو کچھ نہ ہوئے گا ادو بھی ذکر مصطفیٰ ہوئے گا او سن جنہ نے ویخ کے مصطفیٰ نو جانا قربان کی تیاں اساں تا ذکر ہی سنے نا تے ہے نا کوئی ممتاز قادری بن رہا کوئی عامر چیمہ شہید بن رہا کوئی غازی علم دین شہید بن رہا کیوں او دے ذکر تے جانا قربان ہو رہی ہیں نا او دا نام سن کے جانا قربان کیتیاں جا رہی ہیں اللہ نے اپنے یار دے ذکر نو بلندی ہی عطا فرمائی جب کونین دے والی ہجرت کر کے مدینہ طیبہ آئے نا نہیں آج میں تو نے ایک پرید دی گل سناما بھائی ایک دن نبی پاک طواف کعبہ کر رہے امام یافی رحمت اللہ علیہ فرماندے نے تے حضور دے اگے کہ نا پینڈو طواف پیا کرے او پینڈو نالے طواف کعبہ کرے تے نالے پڑھے یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو یا کریمو ایک طواف کعبہ کر دیا اپنی اپنی رمضان ہو دیا جنہ کیتا انہوں نے پتہ جنہ نہیں کیتا اللہ سارے دے نصیبہ چ کرے کہ جا کے بیکھو کوئی ربنا آتنا فی الدنیا پڑھ دا ہوں دے کوئی ربنا ظلمنا انفسنا کوئی درود شریف پڑھ دا ہوں دے اے گجرات کا راز کریے تھے ایک آستانہ آندہ جندڑ شریف حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ آپ طواف کعبہ کر رہے تھے درود شریف پڑھ رہے حضرت شیخ القرآن علامہ عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ آپ دے نال طواف کعبہ کر رہے کاننے چ کہنے لگے حضور یہ رب دا گھارے تھے اللہ اللہ کری دیئے آپ اگو فرما دینے شیخ القرآن صاحب میں عشق دے ویڑے کھلوتا جدو مدینہ طیبہ گئے نبی پاک دے گمبد خضرہ تے نگاہ پہ تے اللہ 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 کرن لگ پہ شیخ القرآن صاحب رحمت اللہ علیہ کانوے چ کہنے لگے حضور اتھے درود شریف پڑھنا سی اللہ اللہ کر دیو اتھے اللہ اللہ کرنے سی درود پہ پڑھ دیو آپ نے فرمایا میں آکھیا سی نا میں عشق دے ویڑے کھلوتا تے عشق دا اصول ہے یار دے سامنے یار دی گل کر کے یار بڑا راضی ہوندہ ہے فرمایا اتھے او دا یار پہ راضی کردہ ساں اتھے دا یار پہ راضی کرنا وہاں تو طواف کعبہ کر دیا عشق دیا رمضان اپنی ہو دیا نے تائیو بابا اللہ شاہ نے فرمایا عشق کردہ سزا اپنی مرضی دے کمائیں نائے راوے خدا نا قراوے خدا اے جتھے چاہوے جھکاوا دے عاشق دا سر نائے کعبہ بنا کربلا بے خدا پینڈو طواف کعبہ کرے تے یا کریم پڑھے اے جڑا کریم لفظ ہے نا اے واقعی بڑا کریم ہے پینڈو آیا نبی کریم کو تے آکے کہندا جی قیامت نو حساب کتاب کنے لینا ہے حضور نے فرمایا اللہ نے او مسکراندہ ہی ٹر پیا حضور نے انہوں بلا کے فرمایا میں تینوں آکھیا اللہ نے حساب لینا ہے تو ہسنا ہے او پینڈو کہنے لگا کملی والا تسی آپ ہی تے کہندے ہو اللہ کریم ہے حضور نے فرمایا جی میں کہنا تے کہنے لگا کملی والا میں نے پتہ ہے جیڑا کریم ہوئے نا او جدو غالب آ جاوے تے وہ بدلے نہیں لیندہ وہ معاف کر دیندہ ہے کریم دی نشانی ہوندی وہ بدلے نہیں لیندہ وہ معاف کر دیندہ ہے وہ کریم ہے نا پڑھا قرآن کون کون کریم ہے سبحان اللہ گھر جا کے ضرور بولے خورے لنگر ہے کہ نہیں ہے تو پھر کیوں نہیں بول دے تھوڑا لنگر گھروں بھی کھا کے آیا کرو بندہ سبحان اللہ کہیں جو کوئی ہو جاندہ ہے تے جی دی امی نے دس کے بھیجا نا پترہ تو پلے آئی حضور دے لنگر تے اس سنی ماں دا پتر بولے سبحان اللہ یہ نہ سمجھا جے میں آج محفل چ نہیں بولیا میں بڑا چودھری سا میں بالکل نہیں بولیا حضرت میاں شیر محمد شرک پوری رحمت اللہ علیہ تو مرید آ کے پوچھا تھا حضور لوگ نامنا چودھری لکھ دینے چودھری کی ہوندہ ہے یہ دا مطلب کی ہے آپ نے فرما پتر چودھری دو ہوندے نے
حضور کیڑے فرما پتر جدے کو مربی ہونا بھی چودھری ہوندہ ہے، جدے کو مال ڈنگر مال لو بھی چودھری ہوندہ ہے، گڈی شڈی بینک بیلنس ٹھیک ہو بھی انہوں بھی چودھری کہندے ہیں۔ تو مرید نے عرض کی تھی حضور دوسرا چودھری کیڑا ہوندہ ہے؟ فرما پتر مربیاں والا چودھری مر جائے چودھر مک جاندی ہے، مصطفیٰ دا کمی بن کے مر جائیں قبر چو بھی چودھر جوندی رہے گی۔ جڑا چودھری یہ چپ رہے جڑا حضور دا کمی بن کے آئے او بولے سبحان اللہ۔ میرا دل کردہ ہے اگلے سال تک تو آڑے پینڈ دیا فضامہ سبحان اللہ گونج دیا رہن، فرشتے ایک دوسرے نے اگلے سال تک بھی آکھن آؤ پینڈ سی جتے حضور دا میلاد ہویا تو سنی سبحان اللہ کہہ کے گئے سان۔ اللہ کریمی رضا فرمایا یا ایوہ الانسان میں غرک بربک الکریم انہو لقول رسول کریم انہو لقرآن کریم وَقُلْ لَهُمَا قَوْلًا کریم۔ اس سارے قرآن کریم فرمائے وہ پینڈو یا کریم دا ورد پیا کر دے۔ اگر میں دیتے باز کرا وقت درکار ہے پینڈو یا کریم پڑھے، حضور بھی نہ ہو دے پیچھے پڑھ دینے یا کریمو یا کریمو۔ جد حضور پڑھن لگ پہ نو پینڈو ہے تے مسلمان مگر اجے نو حضور نو وکھیا نہیں۔ وہ نالے طواف کرے نالے یا کریم پڑھے نالے مڑ مڑ کے نہ بڑے غصے نالے حضور وال وکھے۔ نوجوانوں جدو طواف کر کے تے حجر اسود دا بوسہ لین گیا تے یا کریم پڑھ دا حضور بھی پیچھے پیچھے یا کریم۔ وہ آب زمزم پیون جاوے تے یا کریم تے حضور بھی پیچھے پیچھے یا کریم پڑھ دے۔ وہ مڑ مڑ غصے نال حضور وال ویکھی جاوے۔ جدو سارے ارکان ادا کر لے تے کعبے دے نہ ٹیک لگا کے نہ تے بڑے جلال نال حضور وال ویکھے۔ عثمان بھائی نبی پاک ٹور دے قریب جا کے نہ تے مٹھا جا بولے نا تے حضور فرما دے نے میرے وال انج کیوں ویکھنا؟ تیری مٹھی بولی تو صدقے کملی والے ہیں۔ اے ساڑے وال کو گھوری پا کے ویکھے نا تیسی پتہ کی کہنا اے دے نال تے میں ساری زندگی بولو نہیں۔ اے تو سام جملہ سنے آوے گا میرے کلو پیڑی گل برداشت نہیں جی ہوندی۔ بھائی چنگی گل تے سارے برداشت کر لیندے نے، برداشت تے پیڑی کرنے والی ہوندی ہے۔ لوگ کہندے نے میں چنگے نال چنگاں تے پیڑے نال، بھائی چنگے نال تے سارے ہی چنگے لطف تے پھیرے تو کسے پیڑے نال چنگا ہوئے جے تیرے اندر حضور دا عشق تے بھائی چنگے نال تے سارے چنگے۔ چنگی گل تے ہر کوئی برداشت کر لیندہ ہے، بری گل برداشت کرنی پہنی ہے۔ تو اس رسول دا غلام ہے جس رسول نو دنیا پتھر مارے میرے نبی موڑ کے اس واسطے نہیں ویکھ دے کدھرے پتھر مارن والا شرمندہ ہی نہ ہو جاوے۔ پتھر مار دینے تے کملی والے ٹورے جاندے نالے فرما دینے پتھر مارن والے یارا اے پتھر مارن والے یارا جے قدم بل آویں قسم خدا دی قسم خدا دی تو دوزخ کدے نہ جائیں۔ قولوا للناس حسنا، اللہ فرماندہ مٹھا بولیا کرو۔ وَقُلْ لَهُمَا قَوْلًا كَرِيمًا، کریم بولیا کرو۔ حضور اس پینڈو تو قریب آکے نہ فرما دینے میرے وال انج کیوں ویکھنا ہے؟ پینڈو نہ سر تو لے کے پاؤں مبارک تک حضور نے ویکھ کے کہہ لگا ویکھن ویچ تے شہری لگ دے ہو۔ حضور نے فرمایا جی کہنے لگا تسی میں نو پینڈو سمجھ کے مذاق کر رہے ہو نا؟ حضور فرمایا نہیں میں کدے کسی نے مذاق کیتا ہی نہیں۔ کہنے لگا ہون کیتا ہے؟ یاد رکھے ہو مذاق کرنا ہو رہندہ ہے تے مذاق اڑانا ہو رہندہ ہے۔ نبی پاک بھی خوش طبی فرما دے سن مگر او دے چھ جھوٹ دا عنصر نہیں تھی ہوندہ۔ مائی وڈیری بیک نا تے اما عائشہ صدیقہ نا گلاں پہ کرے تے حضور حجرے چھ کولوں دی گزرے نا مائی دے تے حضور گزر دیا فرما دے کسے مائی جنت چھ نہیں جانا۔ مائی تے رو رو کے ہلکان ہو گئی۔ اما عائشہ صدیقہ کے عرض کی تھی یا رسول اللہ مائی نو چپ کراؤ کو تسلی دیو۔
رو رو ہلکان ہو چلی. نبی پاک مائی کول بیٹھ کے فرمایا ماں جی میں یہ نہیں آکھیا مائیاں جنت نہیں جانا, میں یہ آکھیا کہ مائیاں نے جوان ہو کے جنت جانا. یعنی حضور نے خوش تبھی بھی کی تھی مگر وہ جھوٹ بھی نہیں, دل بھی نہیں توڑا. پینڈو کہنے لگا تو سامنے مزاق کر دیو تے میں نے پینڈو سمجھ کے حضور فرما میں نے کیتا. کہنے لگا ہون کیتا ہے نا, میں یا کریم پڑھ دا تو میرے پیچھے پیچھے یا کریم میری نقلیں اتار رہے ہیں. تے پینڈو نبی پاک والے ویکھ کے کہنے لگا ہے میں پینڈو ہاں پر میں کوئی ایویں شیویں دا پینڈو نہیں. حضور فرماندے نے جی تسی کیویں دے پینڈو ہو؟ پینڈو کہنے لگا جی میری مکہ شہر چ بڑی واقفیت ہے. نبی پاک کو دینا خوش طبیعن فرما رہے تھے. حضور فرما دے نے او جڑی دے نال تیری واقفیت ہے او کون ہے؟ تے پینڈو کہنے لگا وہ جڑا مکہ چ اللہ دا نبی رہندا ہے نا میرا بڑا یار ہے. یار ہوئے نا علاقے دا ایس ایچ او, یار بن جائے تھانے دار کوئی یار ہوئے کسی دا وزیر یا مشیر تے بندہ کہندہ منو علاقے چ ڈیل کوئی نہیں, وزیر اپنا یار ہے. اور نوجوانوں نو کنہ کو مان ہوئے گا جدے ذہن چے خیال ہے کہ رب دا یار میرا یار ہے. نبی کریم اس پینڈو دے قریب ہو کے فرمان لگے او جڑا تیرا یار ہے ذرا منو دس ہو کیویں دا ہے؟ میں مکے دا رہن والا منو اتنے 50 سال ہو گئے مکے چ وس دیا, میں بھی تے ویکھا کون تیرا یار ہے. ہن پینڈو سوچی پہ گیا کی دسا میں تے ویکھیا ہی نہیں. سوچ سوچ کے کہنے لگا ویکھیا میں کوئی نہیں, ہاں جی یاری میری بڑی ہے. سید عالم فرمان لگے چل ویکھیا نہیں تے سنیا تے ہوئے گا. تے جھٹ بولیا کہہ لگا ہاں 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 میں سنیا ہے. جیڑا انہوں ویکھ لوے نا او دے لبا چو نکل دا لم ارا قبلہو ولا بعدہو مثلہو, کہ تیرے تو پہلے بھی کسی تیرے ورگا حسینی ویکھیا کو تیرے بعد بھی تیرے ورگا سونا نہ ویکھے گا. کہنے لگا میں سنیا جڑا نو ویکھ لوے دے لبا چو نکل دا ما رأیتو شیئن احسن من رسول اللہ, جڑا انہوں ویکھ لوے دے لبا چو نکل دا کأن شمس تجری فی وجہ ہی, جڑا انہوں ویکھ لوے دے لبا چو نکل دا ان وجہہو لیسا بوجہ الکذاب, جڑا انہوں ویکھ لوے دے لبا چو نکل دا ان وجہہو مبارکن, جڑا انہوں ویکھ لوے دے لبا چو نکل دا ان وجہہو ورقت مصحف, دے لبا چو نکل دا سونے دا چہرہ انجے جو میں قرآن دا ورقہ. نبی پاک صلی اللہ علیہ وسلم فرمان لگے او جڑا تیرا یار ہے ذرا میں نے دا حسن تو تھوڑا سنا میں ویکھاں کون تیرا یار ہے او کیویں دا ہے. ہن نوجوانوں پینڈو میرے نبی دا حسن سناواں لگا. ترجمہ کروا کے دیواں حضرت مولانا غلام رسول عالم پوری رحمت اللہ علیہ کو تے سبحان اللہ فرماؤ تے تھوڑا جا زور ہور لگایا جے یار. شادیہ پینڈو کہنے لگا تینوں کی دساں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے دند موتیاں دیاں لڑیاں او دے راما وچ ہورا کھڑیاں تے اکھاں وچ قدرتی سرمے دی دھاری, اکھاں وچ قدرتی سرمے دی دھاری, دلانو انج کٹ دی جیویں کٹاری, جگر دل بندیا مائی آمینہ دا تے بابل ہے پیاری فاطمہ دا, قدیمی شہنشاہ علی گھرانہ حسین و حسن دا لجپال نانا زلخائیو سنو جے بیخ لندی کبھی پیچھے نہ یوسف شامی
تے سر ننگی آندی بچ مدینے کتھے بس دے میرے عربی نگینے تے خدا دے عرش تے جابے نوالا کہن لگا تینوں دیا شانہ کی دساؤ کہن لگا زلیخا سنو جے خلندی کبھی پیچھے نہ یوسف شامی دے پہندی تے مدینے شہر دے وچ رہن والا خدا دے عرش تے جا بین والا نبی پاک دے قریب آ کے فرما لگے چل تیرا یار بڑا ہی سونا ہوئے گا پر مینوں دھمکیاں کیوں لگانا ہے پینڈو کہہ لگا میرا دل پہ کردہ سی میں تیری شکایت جا کے اپنے نبی نو لگا دے میں کیا بندہ میں نو مذاق کر دے حضور فرمایا جا میری شکایت کر پینڈو ایک باری کعبے والتے ایک باری حضور وال وے کے کہہ لگا میں نو کعبے والے دی قسم ہے میں تیری شکایت آج لا دینی سی حضور فرماتے نے جاندہ نہیں لوگ بھائی چک والے ہو میری تقریر دا نچوڑ جملہ پینڈو میرے نبی وال وے کے کہہ لگا شکایت میں تیری لا دے ماں پر جے تو کدے ڈا سونا نہ ہوندہ جے تو کدے ڈا سونا نہ ہوندہ تے شکایت میں تیری لا دیتی سی کالینڈ والی نے پھڑ کے انہوں پینڈو نو سینے نہ لگا لیا فرمایا پینڈو آج دا کلمہ پڑھنا نبی میں آئیاں پینڈو نے قدمات ہاتھ رکھے عرض کی تھی کملی والے آؤ میں تیرا دی اٹھ کے دعا ماں کردہ رہے ہیں یا اللہ جدہ کلمہ پڑھا دی دید کرا دے آج دید کرا کے غلطی کر بیٹھا لاؤ آج میرے کھلوں بے ادبی آ گئی سنے معافی دے دے میرے نبیوں نے قدمہ تو پڑھ کے سینے دے نہ لگایا فرمایا میں بادشاہ نہیں میں نبی ہوں میں قدمہ چی جکان نہیں آیا میں تے نیویاں نو کعبے دیاں چھتاں پہ چوانا پتہ نہیں کنہ کو پیار میرے نبی نو سو پینڈو نہ لایا حضور نے یا رسول اللہ نبی کریم نے اس پینڈو نے فرمایا جا پینڈو آج تیرا تے محمد دا وعدہ رہا میں قیامت نے جنت نہیں جانا جب تک تیری شفاعت کر کے تے ہاتھ پھڑ کے جنت نہ اللہ لے کے جاؤں شفاعت ایک جملہ دے ماں شفاعت مولانا روم رحمت اللہ علیہ فرما دے آجڑی پہ بکریاں چارے تے ڈیگر دا ویلا تے اچانک ایک بکری اجڑ وچوں وچھڑ گئی تے جیڑی بکری اجڑوں وچھڑی او بگیاڑاں جو بھی بکری وچھڑی تے اجڑ وچوں وچھڑی تے پیچھے بگیاڑ تے بھیڑیا لگ گیا مولانا فرماتے نے روم رحمت اللہ کہ بکری دور نکل گئی تے بگیاڑ بھی پیچھے دوڑے اچانک خوف دنل بکری نے ایک بلند مقام تو نیچے چھلانگ ماری بگیاڑ نے بھی پیچھے چھلانگ ماری نیچے دل دل سی بکری بھی پھنس گئی تے بگیاڑ بھی پھنس گیا تے بگیاڑ روے تے بکری ہنسے بگیاڑ بکری وال بے کے کہنے لگا ڈب تو بھی چلی ہے تے ڈب میں بھی چلے مر تو بھی جانا تے مر میں بھی جانا تے میں رونا تو کیوں ہنسنی تے بکری بگیاڑ نو کہنے لگی او سورج وال بے بگیاڑ سورج وال بے کے کہنے لگا سورج پہ ڈب دے تے شام پہ پہندی ہے بکری بول کے کہنے لگی انہیں شامہ پہ جانی ہے میرے آجڑی میرے مالک نے بکریاں چار کے جڑ ویلے باڑے چ لے کے جانا انہیں باڑے چ جا کے بکریاں گننیاں آنے بچ میں نہیں آنا تے میرے مالک میں نو ڈھونڈا نکل جانا ہے انہیں ڈھونڈ دیا آ کے تے میں نو کڈ کے لے جانا ہے بے تیرا کی بنے گا تیرا تے مالک ہی کوئی نہیں چک خانہ والے آؤ پتہ چل گیا پیچھے مالک جھونگے آن بچانے مالک جوندے ہوں تو بچان آئی جاندے نے بس قیامت نو انجی میرے سائیاں بچان آئی جانا ہے نا انجی سرکار بچان آ جانا ہے
اینو شفاعت مصطفیٰ کے اندل اگر ادھتے بحث کرا مزید وقت درکار ہے اور جو لگ پتہ نہیں جانا حشر دے دیاڑے جدو میرے نبی سجدے چرونا ہے تے اللہ فرمانا سونا ہے جڑے تیرے نے انہوں دوزخ چو کٹ لیا ہو تے حضور نے انج کر کے فرمانا چل چل تو بھی چل فقط اشارے سے سب کی نجات ہو کے رہی اعلیٰ حضرت فرما دینے جدو دوزخ وچوں نکل کے گناہ گارا جنت وال جانا تے او راہ وچ نا نیک کھلوتے ہومن کے جنہ ساری زندگی گناہ کیتا ہی نہیں تے انہاں نیکاں جدو ویکھنا نا جے کملی والا گناہ گارا نال اتنا پیار کری جاندا ہے تے انہاں نیکاں گناہ گارا نو پھڑ پھڑ کہنا یار اے 2-4 گناہ ادھارے دیویں میں بھی محمد دی شفاعت لینی ہے نال شفاعت سرور عالم چھوٹ سی عالم سارا ہو نوجوانوں بس نبی پاک اس پینڈو نے جدو فرمایا نا میں جنت چ تینوں نال لے کے جانا ہے اچانک جبریل آ گئے تے جبریل آ کے عرض کیتی یا رسول اللہ اے جنت دا وعدہ کری جاندے ہو تے اللہ فرماتا قیامت نو میں اے پینڈو کولو کوئی حساب کتاب ہی لینا ہے نبی پاک پینڈو نو فرماتے نے جبریل کھڑے نے تے اللہ دا پیغام لے کے نے اللہ فرماتا میں تیرا حساب لینا ہے تے پینڈو بھی کوئی ایڈا ہی سادہ نبی پاک نو کہندا کملی والے اے کیڑی مشکل گل ہے اللہ نے میرا حساب لینا ہے تے میں بھی اللہ دا حساب لینا ہے نبی پاک فرماتے ہیں اللہ او دا حساب کوئی نہیں لے سکتا کہندا جی میں لینا ہے حضور فرمایا تو کی حساب لویں گا تے پینڈو کہندا یا رسول اللہ تساں اوتھے ہی ہونا نا نبی پاک نے فرمانا جی میں اوتھے ہی ہونا تے کہنے لگا پھر مینوں کدی ڈیل کملی والے آ تسی میرے کول کھلو جاؤ تے میں اللہ نہ حساب کر لینا ہے حضور فرماتے ہیں تو کی حساب کرے گا تے پینڈو عرض کردا کملی والے میں اللہ نو کہنا یا اللہ گننا ہی تے گن کے ویکھ لے تولنا ہی تے تول کے ویکھ لے تے جے ناپنا ہی تے ناپ کے ویکھ لے تے کر میرے نال حساب کہ میرے گناہ بہتے نے کہ تیری رحمت بہتی ہے او پینڈو نے پتہ نہیں کیڑے لہجے نہ گل کیتی میرے نبی اتنا روئے کہ حضور دی داڑھی تے ریش مبارک تر ہو گئی اچانک جبریل دوبارہ آ گئے تے آ کے عرض کیتی کملی والے اپنے حسن دے دیوانے نو کہہ دیو کہ اللہ فرماتا تو ساڈا حساب نہ لویں اسی تیرا حساب نہیں لیندے تو ساڈا حساب نہ لے اسی تیرا حساب نہیں لیندے گرامی قدر حضرات کیونکہ یاران الحساب تے نہیں نہ ہوندے اللہ نے یا ایھا الذین آمنوا ایویں تے نہیں نہ آکھیا سانو اللہ نے سانو ایمان والا ایویں نہیں آکھیا یا اولیاء قیامت نو آوازاں ہونیاں اے میرے یارو تاکہ یاران الحساب نہیں ہوندے اللہ تعالیٰ دی بارگاہ چ دعا اللہ تعالیٰ حضور علیہ السلام دے ذکر پاک دی برکت دے نال سانو حضور دے عشق دی دولت لازوال نصیب فرمائے کوئی دوست کھڑا نہ ہوئے بھائی اپنی اپنی جگہ بیٹھے رہو محفل حضور دیئے کسے فرد دی نہیں جی این نوازش میں سنایا بابا بلے شاہ دا شیر ادھار کر لو باقی پھر کدے سنا دے بانگے اللہ تعالیٰ تو سارے خوش رکھے سلامت رکھے آباد رہو اللہ سینے چ حضور دے عشق دی دولت نصیب فرمائے آمین وآخر دعوانا ان الحمدللہ رب العالمین